شکریہ ایران، شکریہ پاکستان۔ آبنائے ہرمز کھل گئی، ویک اینڈ اتے وی مذاکرات جاری رہن گے۔ وزیراعظم شہباز شریف تے فیلڈ مارشل عظیم انسان نیں۔ شہباز شریف تے فیلڈ مارشل نے بھرپور مدد کیتی، دوناں دا شکر گزار آں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا تقریب نال خطاب، آکھیا ایران دے کول کدی جوہری ہتھیار نہیں ہون گے۔ ایران نال ڈیل دے تحت رقم دا تبادلہ نہیں کیتا جائے گا۔ میں امن پسند، پاک بھارت سنے اٹھ جنگاں رکوائیاں۔ نیٹو کسے کم دا نہیں، سانوں ہن اوہناں دی لوڑ نہیں۔ ایران نال معاہدہ ہویا تاں دستخط لئی پاکستان جاواں گا۔ وزیراعظم شہباز شریف دا امریکی صدر نال اظہار تشکر۔ ایکس پیغام وچ آکھیا، پاکستانی عوام، فیلڈ مارشل تے میرے ولوں تہاڈا شکریہ۔ وزیراعظم شہباز شریف نے اپنے ٹویٹ وچ امریکی صدر نوں ٹیگ وی کیتا۔ افزودہ یورینیم کسے صورت کسے ہور تھاں منتقل نہیں کیتا جائے گا۔ ایران دی افزودہ یورینیم نوں امریکہ دے حوالے کرن بارے خبراں دی تردید۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان نے واضح کیتا کہ افزودہ یورینیم نوں امریکہ منتقل کرنا کدی وی ایران لئی آپشن نہیں رہیا۔ ترجمان اسماعیل بقائی نے امریکی دعوے نوں غلط قرار دے دتا۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا، لبنان جنگ بندی دے تناظر وچ آبنائے ہرمز عارضی طور اتے سارے جہازاں لئی کھول رہے ہاں۔ سارے تجارتی جہازاں نوں محدود مدت لئی لنگھن دی اجازت ہے۔ ایرانی فوج دا کہنا ہے کہ فوجی جہازاں نوں آبنائے ہرمز توں لنگھن دی اجازت نہیں۔ آبنائے ہرمز کھلن دے اعلان اتے عالمی منڈی وچ تیل دیاں قیمتاں وچ وڈی کمی۔ خبر ایجنسی دے مطابق WTI خام تیل 12% سستا، 83.20 ڈالر فی بیرل ہو گئی۔ برینٹ خام تیل وچ 10% کمی، قیمت 79.21 ڈالر فی بیرل ہو گئی۔ فیلڈ مارشل سید عاصم منیر دے دورہ تہران دی اک ہور وڈی کامیابی۔ لبنان اسرائیل جنگ بندی دے بعد امریکہ ایران معاہدے وچ دوجی سب توں وڈی رکاوٹ وی دور۔ ایران نے آبنائے ہرمز کھولن دا اعلان کیتا۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی تہران وچ ایرانی صدر نال ملاقات۔ فیلڈ مارشل دی ایرانی پارلیمنٹ دے سپیکر باقر قالیباف نال وی ملاقات۔ فیلڈ مارشل دا خاتم الانبیاء سینٹرل ہیڈکوارٹرز دا دورہ، IRGC دے کمانڈرز نال ملاقات۔ پہلے دیہاڑے توں ایران امریکہ تنازعے نوں حل کرن دی سفارتی کوششاں کر رہے ہاں۔ 47 سال بعد ایران امریکہ دی ثالثی پاکستان لئی قابل فخر ہے۔ نائب وزیراعظم اسحاق ڈار دا انطالیہ فورم نال خطاب، آکھیا پاکستان جنوبی ایشیا وچ ٹرانسشپمنٹ لئی آئیڈیل ملک ہے۔ بدقسمتی نال 2 ارب دے ایس خطے دا GDP صرف 4 ٹریلین ہے۔ امریکہ ایران تنازعے دی وجہ نال خطے دی معیشت تے تجارت متاثر ہوئی۔ خطے دے ملکاں وچکار تجارت دا کوئی باقاعدہ نظام نہیں۔ اسرائیل تے لبنان وچ 10 دیہاڑے جنگ بندی دا نفاذ، حملے رک گئے، لبنانی شہریاں دی گھراں نوں واپسی شروع۔ لبنان دا اہم قاسمیہ پل مرمت توں بعد کھل گیا۔ لبنانی صدر نے آکھیا، جنگ بندی مثبت گل بات دی راہ ہموار کرن دا بہترین ذریعہ ہے۔ جنگ بندی دے عمل نوں مقامی تے عالمی برادری نے سراہیا۔ جنگ بندی دی خوشی وچ بیروت وچ جشن دا سماں، ہوائی فائرنگ۔ چین، فرانس، سعودی عرب تے عمان دا اسرائیل لبنان جنگ بندی دا خیر مقدم۔ وزیراعظم نے ڈیزل دی قیمت وچ 32 روپے 12 پیسے فی لیٹر کمی دی منظوری دے دتی۔ ڈیزل دی قیمت گھٹ ہو کے 353 روپے 43 پیسے ہو گئی۔ پٹرول دی قیمت برقرار۔ وزیراعظم دا کہنا ہے، تیل دیاں قیمتاں وچ کمی دے اثرات نوں جتھوں تائیں چھیتی ممکن ہویا، عوام تک پہنچاواں گے۔ تے HBL PSL، Quetta گلیڈیٹرز نے لاہور قلندرز نوں 5 وکٹاں نال مات دے دتی۔ 135 سکور دا ہدف جتن والی ٹیم نے آسانی نال 17ویں اوور which چار وکٹاں گنوا کے حاصل کر لیا۔ رویلی روسو نے دو چھکے تے پنج چوکے لا کے 60 رنز دی میچ وننگ اننگز کھیڈی۔ پاور ہٹر بلے باز حسن نواز نے 49 سکورز بنائے۔ لاہور قلندرز تے راولپنڈیز دا اج ٹاکرا ہووے گا۔